صوفی صاحب کی مزے۔ وے جلدی میری شادی کرا دو وے۔ شادی تیری کدے نال کرائیے؟ اک صوفی نکاح والا تے اک طلاق والا وی ایتھے ای۔ ہن دس دے پہلوں، نکاح کرانا ای کہ طلاق لینا؟ کوئی گل نہیں، 7 دن توں زیادہ نہیں میں کتے وی رہندی۔ اوئے، ایہہ کتھے گیا؟ اوئے میری گل سن، میری شادی کرا دے فٹافٹ، میں 6 کلو مچھی کھا لئی اے وے۔ کیوں، خراب سی؟ ہیں؟ 6 کلو کھا گئی؟ خراب سی، اوہ کوئی میرے ورگی سی؟ اوہ گرمیاں چ ایڈی وڈی مچھی تے۔ ایڈا وڈا گنجا۔ شکر اے ساریاں تے نظر مار لئی اے، میرا کتے بچ گیا۔ اوکے۔ اوہ تے بچیا اے۔ تیرا تیرے کول ای رہنا، ساڈا ہور روڈ ای نہیں ہیگا۔ نہیں، اوہدا اودوں ای سانوں وی لبھے۔ اچھا جی، ویاہ کیہدے نال کرنا تسی؟ کی؟ ویاہ۔ اوئے میں ویاہ کراں گی کسے ارائیں دے نال۔ ارائیاں نال ویاہ نہ کریں۔ کیوں نہ کریں؟ اوہناں نے گھنڈ چکدیاں سار ای تینوں بھوکا والا گنڈا فڑا دینا۔ تیری بھین نوں وی اوہی دتا۔ کدے؟ کھوتی دیا بچیا، میں جیہدے نال مرضی ویاہ کراں۔ اوئے، کڑی اندر آئی اے؟ ہاں جی، آ گئی جی۔ جتھے وی اے، لیا، کڑی کڈھو۔ کڑی کڈھو۔ اوئے گڈو گلالن آ گیا جے۔ اے ادھر آ۔ اوئے گلو۔ اے آرام نال، آرام نال، کشتی نہ۔ نہیں، نہیں، ہن نہیں اوہ کم رہیا۔ کی مطلب اے گلو؟ ایہہ کشتیاں نہ کر میرے نال۔ کیوں؟ اوئے گلو۔ ارے دفع ہو جا۔ اوئے گلو، سانوں ایزی نہ لئیں۔ 5000 دا نوٹ لے۔ ساڈی تے واقفیت ای بڑی اے۔ اچھا جی۔ ہاں۔ 5000 دا نوٹ۔ کیہڑا 5000؟ تے دو پینسلاں دتیاں۔ دو پینسلاں تہانوں دتیاں تے 5000 دا نوٹ لے آئی اے۔ باقی دا کون دے گا پیسے؟ لے، 5000۔ 4800 واپس۔ لے، 10,000 میں صوفی کولوں لے لیا، اوہنے تے نہیں منگیا واپس۔ اوہنوں تے میں کچھ دتا وی نہیں۔ او یار۔ تے پینسل ویچنی کنے دی توں؟ ہیں، 2500 دی اک پینسل اے میری۔ 2500 دی؟ ایہہ پٹرول نال چلدی اے؟ پینسل اے، پینسل اے۔ پینسل لئیے، بچیاں دا آٹا لئیے۔ ہاں۔ اوہ کوئی عام پینسل نہیں ہیگی اوئے۔ کی ہویا؟ اوہدے نال اسی ایہدی بھین دی طلاق لکھی سی۔ ایہہ کون اے؟ یعنی اوہ تاریخی پینسل اے۔ ایہہ مامے خاں اے۔ ایہہ تسی کون ہو جی؟ میں ایتھے 18ویں گریڈ دا ماما لگا ہاں۔ یعنی کہ ایہہ ماما کیہڑا؟ اوہ والا ماما نہیں۔ ہور کیہڑا ماما ہوندا اے؟ اوہ نہیں، میں ایتھے صحیح ماما لگا۔ صحیح ماما، ایہدا ماما لایا جے۔ ایہدا ماما اے۔ 6 کلو مچھی کھادی اے، 6 کلو۔ 6 کلو مچھی۔ اوہ ایڈی گرمی چ 6 کلو، تیری تے مت۔ ایہہ کی؟ او ٹک کے کھلو جا، پتہ نہیں دائی دے ہتھ کیویں آئیں گی، اوہنے جال لایا ہونا، کدھر چلی اے؟ کھلو جا۔ اوئے، او بھائی ماما۔ اوئے، اسی تاں دائی نال وی دو نمبری کیتی سی۔ اوہ سانوں ادھروں ای ڈیکدی رہی، اسی ادھروں ای نکل کے آ چڑھا۔ میرے آن تے وی کرنی اے۔ پہلے کر لین، میں جاواں فیر۔ نہیں، نہیں۔ میرا تے کچھ کرو۔ کشمیری صاحب۔ پیسے واپس دیو۔ کیہڑے پیسے؟ نہیں دوانے؟ پیسے نہیں، کوئی ہور سودا کر لو۔ چپ کر سالیا، اسی لتے دتے کدی واپس کیتے ای نہیں۔ اچھا۔ جے اسی لتے پیسے واپس کرن لگ پئیے تے اسی تے ساری پراپرٹی واپس کر داں گے۔ ایہہ کی سارا کچھ؟ اسی تے کھادا ای لوکاں دا۔ ہاں جی۔ او پاگلا، جس دن اسی پلیوں کھا لئیے، سانوں تے سر پیڑ ای نہیں جاندی۔ اچھا جی۔ ایہہ واپس کرن لگ پئی تے خالی جگہ ای بچنی، پلاٹ گیا۔ یار، 2500 دی پینسل اے، توں انصاف کر۔ تسی 2500 دی پینسل لے لئی۔ ہاں۔ 200 مینوں دیندے، میرے کول قلم لے لیندے۔ تیرے کولوں کی قلم، تیری تے قلم ای ٹٹی اے۔ دوبارہ گھڑ دے۔ یس۔ پرے دفع۔ اے تسی کوئی ہور سودا کر لو۔ پیسے واپس نہیں کرنے؟ نو۔ لو فیر، میرا ویاہ نہیں جی ہویا۔ ہیں؟ ویاہ نہیں ہویا؟ تے ڈر گئی اے، کی ہویا؟ تے اسی کی کریے، نہیں ہویا؟ نہیں ہویا تے میرے نال ویاہ کر۔ کون؟ نہیں تے 4.5 واپس کر۔ نا۔ او تیرے منہ تے کہندے نا۔ نہیں کہدا۔ اوئے، واقعی تیرا ویاہ نہیں ہویا؟ نہیں۔ او بس کر دو چاچا جی۔ چاچا جی۔ ہن تے ساڈے نال دیاں ویگناں وی بند ہو گئیاں۔ ایہہ ہوئی کیا کہ ویگناں بند ہو گئیاں نیں، ایڈے ٹرالے چلن ڈئے نیں، اوہدا کی کرنا ای؟ ایہہ ٹرالے بھاویں چلن ڈئے نیں، چلاندے تے پٹھان ای نیں نا، پک پلے ضرور دے کھڑو۔ اوئے بس، ایہہ کی کیتا اے؟ اوئے، ایہہ کی کیتا سی؟ اوئے اسی نہیں۔ ایہہ جس طرح تسی او تھلے ای چلی جاؤ، اوتھے جا کے کچھ کم نہیں۔ ایہہ جس طرح تسی کہیا نا ٹرالے چلن ڈئے نیں۔ آہو۔ ایہہ موڑ مڑیا نا تے ٹائر کھل جانے۔ او یار، ایسی گل نہیں کی بھائی خسر دین۔ او کر لینے آں تیرے ویاہ دی گل، دوست اے اپنا۔ دوست؟ ہاں، پرانا دوست اے اپنا۔ تیری ماں وی ایہی کہندی سی۔ ہائے۔ جان کے ماما۔ دو نیں، دو۔ دھیان نال ویکھ، تن نیں بیٹے۔ ماما جی۔ ویاہ نہیں کردی۔ او ماما، نہیں میں۔ اوئے ویاہ نہیں کردی، تینوں کوئی ڈانس سکھائے۔ لے، 5000 چ کیہڑا ڈانس ہوندا؟ پنج۔ بالکل۔ تے پیسے لین توں بغیر نہیں جے جانا ہیگا۔ بالکل استاد جی، پیسے گھن کے ونجنا نیں، پردیسی آدمی آں، ملتانوں سفر کر کے آئے آں بھائی جی۔ ایہہ مہربانی کرنی اے، فیس نہ رکے ساڈی۔ توں وی میری گل سن لے، لمبے وال رکھ لے، تیری عقل جیہڑی نا گٹیاں چ اے۔ اچھا۔ سمجھے؟ پیسے میں لین توں بغیر نہیں جانا۔ نہیں تے میں تینوں لے جانا۔ ایہہ پاگل آدمی گئی۔ اچھا۔ ایہدے دادا جی فوت ہوئے نیں، اوہناں نے ٹویا کڈھیا آپ اتے گڈی کھلار۔ ہاں۔ کہندا موبلائل تے چینج کرو۔ اوہ تے کچھ وی نہیں۔ ہاں۔ ایہدا پیو مر گیا۔ ہاں۔ تے رون نہیں ڈیا۔ میں کہیا رون کیوں نہیں ڈیا، پیو مر گیا؟ کہندا چپ کر جا، میرے کول اک ہور ہیگا۔ چول آدمی، ایہہ ایڈا چول، ایہہ تے ایہہ نا ابا جی بڑے چول سن۔ اچھا۔ سگریٹ پیندے سن، پیر نال بجھاؤن دی عادت سی۔ اچھا۔ کھوہ دے کنارے کھڑے پی رہی اے، سٹی اے، بجھان کے اج تک نہیں واپس آئے۔ کتھے چلے گئے؟ ایہہ عید تے پنجے لے گیا گھر۔ ہاں۔ کہندا بیگم سوہنے کر کے پکائیں، اوہنے مہندی لا کے پکا تے۔ ایہدا پیو مر گیا، میں کی ہویا؟ کہندا ہینگ ہو گیا۔ آ جناب، تسی ایڈے وال ودھائی جا رہے او، بھین تے اعتبار نہیں؟ ہاں۔ کی چکر اے؟ تے تسی ڈھڈ ودھائی جا رہے او، تینوں مجھ تے یقین نہیں؟ او مجھ ہوندی اے، اسی آں۔ ہور جناب، تہاڈی عمر کنی اے؟ میری عمر بڑی اے یار۔ کنی؟ 80 سال۔ نہیں، نہیں، بقایا۔ ایہہ تے 50 سال۔ نیڑے پہنچ گیا توں۔ نہیں، نہیں، ایہہ تے مر گیا۔ جمعہ پڑھن گیا، اپنی جتی چکی کے اپنے اگے رکھ کے بہہ گیا۔ ہاں۔ مولوی صاحب کہندا، "مسلمانو، جتی اگے ہووے تے نماز نہیں ہوندی۔" اچھا۔ ایہہ اٹھ کے کہندا، "مولوی صاحب، جتی پچھے ہووے تے فیر جتی نہیں ہوندی۔" ہاں۔ بھئی کنیاں گم ہوئیاں؟ ہاں جی، اینوں میں کہیا آ جا تینوں جلیبیاں کھوا دیواں۔ اچھا۔ تے اوہ جیہڑا جلیبیاں نہیں کھٹدا۔ ہاں۔ اوہدے کول قمیض لاہ کے کہندا میرے پچھے ٹیٹو بنا دے۔ چول آدمی، ایہہ ہے ہی چول آدمی، بدتمیز۔ باتھ روم کے اندر لکھیا سی زور لگائیں، ٹوٹی پٹ کے آ گیا۔ ہاں۔ ایہہ کیہڑا زور لایا توں؟ اپنے گھر دا بوہا چک کے جا رہیا۔ ہاں۔ اچھا جی۔ میں کتھے چلا؟ کہندا باجی جی تالا کھلاؤن چلا۔ اوہناں دے شناختی کارڈ دے دفتروں مار پے گئی۔ کس طرح؟ اوہناں نے کہیا تصویر لواؤ تے آپ کہندا سلو مو بناؤ۔ چول آدمی، ایہہ ایڈا چول اے، میں اینوں گھروں بلایا، باہر نکلیا، ماں دی شلوار پئی، پیو دی قمیض۔ میں کہیا ایہہ کی؟ ہاں۔ کہندا ممی ڈیڈی۔ ایہہ کیہڑا ممی ڈیڈی سی؟ او میری گل سن لو، اسی ڈیکوریشن کر لتی اے ایتھے۔ پیسے گھن کے جانے بھائی جان، ایویں نہیں جانا۔ کرسیاں تے میز جیہڑے ہیگے نیں نا، ہاں۔ او اسی واپس لے جانے۔ ایہہ ملتان ہی جان گیاں۔ ملتان ہی جان گیاں۔ ٹھیک اے؟ ہاں۔ پیسے بہت ضروری نیں۔ بالکل۔ توں کی لینے نیں؟ میں پیسے ہی لینے نیں، میں کی لینے نیں؟ تیرا منہ ہے پیسے لین والا؟ واہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھئی، کون ہو بھئی تسی ایتھے سارے؟ اسی بھائی پیسے لین آئے آں، ڈیکوریشن کیتی اے۔ او ٹھیکیدار جی، کی حال چال اے؟ پچھان لیا میں تہانوں۔ ٹھیکیدار جی، سارا سامان پہنچ گیا گھر دا؟ پہنچ گیا۔ تے بس بے فکر ہو کے تسی وی پہنچن والی گل کرو، کیونکہ سیٹھ صاحب آؤن گے تے پیسے تہاڈے دفتر پہنچ جان گے۔ بھائی جان، مسافر آدمی آں، محنت کیتی اے، ملتانوں آیا، فیس نہ مرے ساڈی۔ کتھوں آئے ہو؟ ملتانوں۔ پہلوں اوتھوں امب آؤندے سن، ہن بے غیرت آؤن لگ پئے نیں۔ او نہیں بھائی جان، امباں نوں بیماری لگ گئی اے۔ ظاہری بات اے، کھا کے باتھ روم وی جائیدا، تسی اکٹھا کرن ڈئے او۔ او گیس ہوئی اے۔ ایہہ گیس نہیں، کسے دی رہائش اے۔ جناب، تہاڈے ابا جی فوجی سن؟ کیوں جناب؟ تہاڈا منہ کیوں جنگی جہاز ورگا اے؟ اچھا جی، لے جاؤ گھر، بمب باری کر کے نکل جاواں گے۔ اسی تاں ملتانوں آئے آں جناب۔ یار، ایہہ ساڈا پاگل بندہ ہیگا ای، کہندا میں لکھاں the business کر رہیا۔ ہاں۔ تے کھوتیاں تے لیکاں واہ کے زیبڑے بنا کے ویچن ڈئے آ۔ ایہہ وی بزنس ای اے۔ ایہناں تے وی واہو لیکاں تے ویچو۔ ہاں۔ نکلن والی گل کرو، تہاڈے دفتر پیسے پہنچ جان گے۔ پیسے لازمی دے دینا بھائی۔ پیسے لازمی دے دینا، نہیں تے اسی ٹینشن کوئی نہ۔ 50 روپے تینوں دینا۔ اچھا۔ جے تے میرا بھرا اے تے کٹنگ کرا لئیں۔ ٹھیک اے۔ جے میری بھین اے تے پونیاں پا لئیں۔ توں چاہندا توں کامیاب ہو جائیں؟ ہاں۔ فوت ہو جا۔ بہت۔ ایہہ کیہڑی کامیابی؟ لو جی، رب دے ناں دا منگے جیہڑا کدی نہ اوہنوں جھڑکاں پاویں۔ اپنی ماں نوں اینا پیار کردا اے۔ 8 سال توں وکھرا ملن وی نہیں جاندا۔ اوئے دفع وی ہو۔ تے کی؟ کملیا، ماواں توں کدی جدا نہیں رہنا چاہیدا۔ آہ گل سن میری۔ ہاں۔ تیری ڈیوٹی اے باہر، اندر کی لین آیا ایں؟ اندر روٹی ناشتہ کنے دینا اے؟ اچھا جی، تہانوں ناشتہ وی اسی دینا اے؟ تے ہور کنے دینا؟ نوکر نہیں ایس گھر دا توں؟ نوکر نہیں ایس گھر دا، نوکریاں تیرے پیو دے ملازم تے نہیں نا۔ نہیں، کیہدے ملازم ہو ہور تسی؟ ساڈے توں بعد سانوں وی پچھنا اے۔ اسی وی ایسے گھر دے فرد ہیگے آں۔ چلو کوئی گل نہیں، بچدی اے تے پا دینے آں تینوں۔ کی گل اے؟ میں کتا واں؟ ہیں؟ چونک چ کتی اپنے بچیاں نوں ددھ پیاؤن ڈئی، کول کھلو کے روئی جے، پیا، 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 میں تے متریا واں نا پیا۔ لا دو گھٹ، نکلن والی گل کر۔ ایہو جیہے خسرے کتے ہوندے نیں، دوسرے کتے نوں کس طرح اشارہ کر کے معطر کردے نیں۔ تیری اس گل توں اندازہ ہو گیا، بندہ توں وی کتی نسل دا ای ایں۔ ہر پاسے کتا خانہ اے اوئے۔ سیٹھ صاحب، اس توں پہلے کہ اٹھ بہن، اچھا۔ اپنیاں اپنیاں ڈیوٹیاں تے کھلو جاؤ۔ تیرے صدقے جاواں، ڈیوٹیاں تے کھلو۔ السلام علیکم سر۔ کی کھپائی جے؟ کجھ وی نہیں جی۔ او تہانوں کم واسطے رکھیا کہ گلاں واسطے رکھیا اوئے؟ سارا کم کریدا جناب۔ کدوں؟ میرا کدوں کیتا ای؟ راتیں تسیں ستے او، تہاڈا کم میں ای کیتا۔ توں کر کے گیا سیں؟ ہاں جی۔ صحیح نہیں سی ہویا۔ صحیح۔ ایتھے ساڈے تے سیٹھ لگے او، پورا پنڈ تہانوں چودھری چوہی کہندا۔ پورا پنڈ کہوے، توں۔ انج دا چودھری اپنی پنچایت چ کھلوتا ہوندا، میں کٹا فیصلہ کرنا، میری اپنی سائیکل چکی گئی۔ ایہو جیہے چودھری اپنے بوہے اگے رون ڈئے ہوندے، پچھیا کی ہویا؟ دروازہ نہیں کھولن ڈئے۔ ایہو جیہا چودھری اپنی مجھ کھلی ویکھ کے کہہ رہیا ہوندا، ایہہ کس کنجر دی کھل گئی؟ دے جواب اوہنوں، بڑا تیرا سادن لگی ڈوئی ورگا منہ۔ ایہدے گھر شناختی کارڈ بنانا اے، ایہنوں پچھ تے تیری ذات کی؟ کہندا پہلوں اسیں ارائیں ساں، فیر ہوئے بھٹی، اج کل آں درزی، اگوں امی دی مرضی۔ ہاں۔ میں ویکھیا تہاڈا وی شناختی کارڈ۔ بلدیت والے خانے تے لکھیا ہویا چند مسلح افراد۔ چلو میرے تے چند مسلح سن نا، تیرے تے بلدیت دی جگہ تے لکھیا رش۔ شکر۔ اچھا، ایہدا مطلب اے کہ تہاڈے دوواں دیاں فیملیاں چنگیاں نئیں۔ اپنی بڈھی دا دوجا ویاہ کر دتا۔ میں کہیا ایہہ کی کیتا؟ کہندا شیر ای۔ ایہدی بڈھی محلے چ انج پھرن ڈئی، میں کہیا ایہنوں کی ہویا؟ کہندا ایہدی بیٹری پھلی اے۔ تے ایہدی بڈھی انج پھرن ڈئی، میں کہیا کی ہویا؟ کہندا کوئی موٹی پن والا چارجر لا گیا۔ میں ایہدے گھر گیا، ایہدی دادی اونج ای پھری جا رہی، میں کہیا ایہہ کی؟ کہندا ٹچ موبائل۔ ایہدی اک سسٹر اے، چھت تے کھلوتی رہندی، میں کہیا ایہہ کی؟ کہندا وائی فائی۔ مالک آ میں تہاڈا۔ ہاں۔ تے میرا اللہ مالک اے۔ اچھا جی۔ اللہ مالک ای ہوندا۔ ایہدی بڈھی مینوں کہندی، ساریاں دا۔ سیٹھ صاحب نوں راتیں موت دا فرشتہ آیا، 5 کلو دیسی گھیو دے کے گیا۔ کہندا جان بناؤ، میں کڈھنی اے۔ ہیگی اے۔ کتھے جی؟ 25 ورھے ہو گئے تہاڈی مالکن نوں مریاں۔ ہائے۔ مر ای جانا سی، اوہدے نال ہوئی تھوڑی اے۔ ہائے، کلا بندے دی کوئی زندگی آ؟ نہ۔ او دھیان نال، ڈھل وی ہو سکدا۔ اوئے، جے ساڈے ہوندیاں وی